بی بی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے آ کے کھڑیاں ہو جاندیاں نے تے آ کے کی کہندیاں نی فاطمہ اساں تیرے نال بڑا پیار کیتا ہے تے بڑا پیار کرنا ہے. عائشہ پیار کر دیئے، حفظہ پیار کر دیئے، ساریاں محبت کر دیاں، ساریاں پیار کر دیاں نے. کاش اج تیری ماں خدیجہ دنیا تے زندہ ہوندی، کاش تیری ماں خدیجہ دنیا تے زندہ ہوندی. جو ماں نے پیار کرنا سی وہ کوئی پیار نہیں کر سکدا، جو ماں نے دعاواں دینیاں سننا وہ جدیاں پیار تے دعاواں کوئی نہیں دے سکدا. اللہ واللہ اللہ ماں دا نام آئے تے نال فاطمہ دی کھیاں چانسو آ گئے. ماں دیاں جدائیاں یاد آ گئیاں، ماں دیاں محبتاں یاد آ گئیاں. کسی نے جا کے نبی پاک نس کی آقا جی ذرا کرتے تشریف لے آؤ نا، تھوڑی بیٹی فاطمہ رو رہی ہے، چپ نہیں کر رہی ہیں. رحمت کائنات آ کے پیار دین دے نے، میری بیٹی فاطمہ نہ رو، میرے جگر دے ٹکڑے نہ رو. اللہ واللہ اللہ میں علی دا مال نہیں ویکھیا، میں رشتے واسطے علی دیاں دولتاں نہیں ویکھیاں، میں ویکھیا ہے تے علی دا ایمان تے تقوی ویکھیا ہے. علی دی غربت نو یاد کر کے نہ رو، میں علی دا ایمان ویکھے آئے، میں علی دا تقوی ویکھے آئے. گھر والے دسے آقا جی فاطمہ علی دے کر دی غربتاں یاد کر کے نہیں رو رہی. ام سلمہ نے امی یاد کروا دیتی ہے. آپ بھی اکھیاں جانسو آگے روڑ لگ پہ. آپ نے فرمایا خدیجہ این مثل خدیجہ، خدیجہ دیاں ریساں کون کر سکتا ہے، خدیجہ دیاں مثالاں کی تھے. اللہ اکبر کبیرہ. حضرات اکرامی میرے پاک نبی دی غم خسار بیوی، قدم قدم تے نبی پاک نو دلاسہ دین والی، قدم قدم تے نبی پاک نو حوصلے دین والی. اللہ واللہ اللہ اج بی بی فاطمہ نو ماں دیاں جدائیاں یا او ماں دیاں جدائیاں سہنیاں اتنی آسان نہیں. ماں دی جدائی دی چوٹ سہنی اتنی آسان نہیں. پوچھو نہ کلو جنہ ماما دے جنازے ویکھے. الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ تعالی علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. النبی اولی بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم. یا الہی
جب تک میرے جسم میں جان رہے، میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ الہی تو رحیم ہے، تو کریم ہے، تیری ذات سب سے عظیم ہے۔ تو کرم اپنا عطا مولا، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ یا الہی دکھا ہم کو وہ کیسا مکہ اور مدینہ ہے، یا الہی دکھا سب کو وہ کیسا مکہ اور مدینہ ہے، سنا ہے کہ وہاں جا کر تو مر جانا بھی جینا ہے۔ یا الہی دکھا ہم کو وہ مکہ کیسی بستی ہے، یا الہی یا الہی یا الہی دکھا سب کو مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات دن رات دن رات میرے اللہ تیری رحمت برستی ہے۔ یا رب تیرے کرم سے سلامت ہے زندگی، گر تیرا کرم نہ ہو تو قیامت ہے زندگی۔ اللہم صلی وسلم علی نبینا محمد۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات، مکرمات، عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں، شہر فیصل آباد دے غیور باشعور باوقار مسلمانوں، اس شہر دی عظیم الشان جامع مسجد عائشہ دنال محبت اور عقیدت رکھنے والوں، جمعۃ المبارک دی ادائیگی واسطے اپنے کاروبار چھوڑ کے آنے والوں، اللہ تعالیٰ اپنی بارگاہ کی طرف اٹھیا ہر قدم قبول فرمائے اور میرا مولا جنت دے راستے آسان فرمائے، سب دیاں روزیاں کاروبار اندر اللہ ڈھیروں برکتاں عطا فرمائے۔ حضرات، مالک دی جتنی بھی حمد و ثنا بیان کیتی جائے کم ہے، جو ساری کائنات دا خالق ہے، مالک ہے، رازق ہے، سب نو کھلان والا، سب نو پلان والا، سب دی بگڑی بنان والا، آپ نہیں سوندا مخلوق نو سلاندا ہے، آپ نہیں کھاندا مخلوق نو کھلاندا ہے، آپ نہیں پیندا مخلوق نو پلاندا ہے، آپ نہیں سوندا مخلوق نو سلاندا ہے۔ اس مالک دیاں تعریفاں دے کلمات کدے ختم ہونے والے نہیں، بے شمار درود و سلام، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے۔ حضرات، اللہ تعالیٰ دی حمد و ثنا اور رسول کائنات علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی تے ہدیہ درود و سلام تو بعد آج 27 ستمبر 2019 دا خطبہ جمعۃ المبارک موضوع اور عنوان پیش خدمت ہے سیرت خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا، امت مسلمہ دی، کائنات دے مومنہ دی روحانی اماں جان۔ حضرات، کون خدیجۃ الکبریٰ جدا لقب طاہرہ پاکیزہ کردار دی مالکہ؟ کون خدیجۃ الکبریٰ
जिन्हें तेरे मेरे रसूल नू रसूल बनदियां वेखिया। कौन खदीजतुल कुबराए जिन्हें मेरे पाक नबी नू नबी बनदियां वेखिया। कौन खदीजतुल कुबरा रजी अल्लाह ताला अन्हा। हजरात कौन खदीजतुल कुबरा जीदा नवासा शहीद करबलाए। कौन खदीजतुल कुबराए जीदा नवासा हसन मुश्तबाए। कौन अम्मा खदीजतुल कुबराए जीदा दमाद अली मुर्तज़ाए। कौन खदीजतुल कुबरा जीदे दमाद उस्मान गनी ने। कौन खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा जीदी बेटी ज़ैनब रुक़ैया उम्मु कलसूम और फ़ातिमतुज़ ज़हराए। अरे कौन खदीजतुल कुबरा रज़ी अल्लाह तआला अन्हा सारी उम्मत दे गम गुसार नबी नू तसलियां देण वाली ऐशा, सारी उम्मत नू दलासे देण वाले नबी नू दलासे देण वाली ऐशा खदीजा रज़ी अल्लाह तआला अन्हा। हजरात कौन खदीजतुल कुबरा जीदे नामे अर्श तो सलाम आया। बोलो बोलो जीदे नामे अर्श तो, जीदे नामे अर्श तो सलाम आया। ओ मेरी अम्मा खदीजतुल कुबराए रज़ी अल्लाह तआला अन्हा। हजरात नबी पाक ने ऐलान नबूवत फरमाया, सब तो पहले ख़वातीन तो जिसने कलमा पढ़ा है ओ मेरी अम्मी खदीजतुल कुबराए रज़ी अल्लाह तआला अन्हा। मैं सदके जावां कुर्बान जावां उन्हां खुश नसीब ख़वातीन अंदर शामिल जिन्हां नू कुरान ने मोमना दियां मावां करार दिता है। हजरात शान ते उस्मान दा भी बड़ा है जिन्हें तैनू जन्म दिता है। शान ते उस्मान दा भी बड़ा है जिन्हें मैनू जन्म दिता है। महबूब ने फरमाया इस मां दे कदमां तले जन्नत है, इस मां दी खिदमत अंदर जन्नत है। हजरात इस दुनिया दी मां दा भी अल्लाह ने बड़ा शान बनाया है। इस दुनिया दी मां दा भी अल्लाह ने बड़ा मुकाम बनाया है। इस दुनिया दी मां दा अल्लाह ने बड़ा मुकाम ते मर्तबा बनाया है। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। मगर याद रखो ये दुनिया दी मां ओ मां है जिदा तारफ घर वालियां करवाया, बाप ने करवाया, भैणा ने करवाया, भरावां ने करवाया, अम्मी ने आप तारफ करवाया। मगर याद रखो नबी दियां बीवियां ओ मावां ने जिन्हां दा तारफ अल्लाह ने कुरान अंदर करवाया है। मैनू मेरी मां दे बारे पता चलिया, तुहानू तुहाडी मां दे बारे पता चलिया। किवें पता चलिया? बाप ने कहा लो अपनी अम्मी पास जाओ, कन्ना च अम्मी की आवाज़ भी पता चलिया कि यह दुध पिलाण वाली अम्मी है, साड़ी माँ है। कदे वड्डी भैन ने कहा ले अम्मी मेरा वीर रोंदा इनू चुक ले, इनू भुख लगी है दुध पिला दे। साडे कन्ना च आवाज़ पई अम्मी दी, सानू पता चल गया ए दुध पिलाण वाली साडी माँ है, चूल्हे चुलाण वाली माँ है, सदके जाण वाली माँ है। सानू घरों पता चलिया है, बाप तो पता चलिया, रिश्तेदारां तो पता चलिया है। मगर खदीजा ओ माए, आयशा ओ माए रज़ी अल्लाह तआला अन्हुन्ना, मैमूना ओ माए, हफ्सा ओ माए, मारिया किब्तिया ओ माए, सैयदा जवैरिया ओ माए, सैयदा ज़ैनब ओ उम्मे सलमा ओ माए जिन्हां दा तारफ कुरान ने करवाया है। कुरान ने दस्या है कि नबी दियां बीवियां मोमिनो तुहाडियां मावां लगदियां ने और मां दा हया हलाली करया करदे ने, हरामी मावां दा हया नहीं करदे। याद रखिए जेड़ा मां दी इज्जत कर दे, मां दा हया कर दे, मां दी तौकीर कर दे, मां दा अदब कर दे, लोग कहंदे ने बड़ा गैरतमंद बंदा है, बड़ा गयूर बंदा है, बड़ा हया वाला बंदा है, बड़ा बाज़मीर बंदा है जिन्नू मां दी कदर दा पता है। दुनिया दी मां दी कोई गुस्साखी करे लोग कहंदे पहले दर्जे दा हरामी है। और यार जेड़ा कुरान वाली मामन बुरा कवेगा ओनू मैं हलाली किवें मन लवां? सुनिए जरा सुनिए मोहब्बत नाल। माल के कायनात ने अपने प्यारे कुरान अंदर फरमाया अन्नबियो औला बिल मुमिनीन,
النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. مالک کائنات نے اپنے پیارے قرآن اندر فرمائے مومنہ دے واسطے نبی پاک دی ذات، مومن دے واسطے نبی دی ذات او دی جان تو بھی زیادہ عزیز. کیا معنی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا رشتہ مومنہ دے واسطے جان تو بھی زیادہ عزیز ہے تے ماں باپ بھی عزیز، پہنا پرا بھی عزیز، رشتہ دار بھی عزیز نے، لیکن لوگوں اپنی جان تو بھی زیادہ اگر کوئی عزیز رشتہ ہے آمنہ دلال دے جناب محمد صلی اللہ تعالی علیہ وسلم دا ہے. ساری کائنات تو سونا ہے، ساری کائنات تو آلہ ہے، ساری کائنات تو والا ہے، ساری کائنات تو پیار ہے. اللہ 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 مالک کائنات نے انہی عظمتاں عطا کیتیاں نے. میں صدقے جاواں قربان جاواں، ذات بھی آلہ ہے، او دی بات بھی آلہ ہے، شان بھی آلہ ہے، مقام بھی آلہ ہے. تاں تے پیار نال کہنا چاہنا کہ جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. بڑا پیارا جملہ ہے، ایمان تازہ ہو جائے، سینے ٹھنڈ پہ جائے. اللہ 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 بھئی جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا، ہویا اے نہ ہونا کوئی دوجا او دے نال دا، ہویا اے نہ ہونا کوئی سونا او دے نال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. بڑا پیارا جملہ ہے. شان محبوب دیا رب نے ودائیاں نے. دلان دے شیشے صاف کر کے جاؤ، جنہ دے دلان دے شیشیاں تے گرد و غبار پہ گی وڈے پرا والی. اج میں گرد و غبار لانا چاہنا، شیشہ چمکانا چاہنا. اللہ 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 شان محبوب دیا رب نے ودائیاں نے، او دی زندگی پیاری دیا قسماں اٹھائیاں نے، او دی زندگی پیاری دیاں قسماں اٹھائیاں نے. رتبہ بلند ویکھو، رتبہ بلند ویکھو صاحب کمال دا، جگ تے نسانی کوئی آمنہ دے لال دا. مالک نے فرمائے مومنہ نو نبی پاک دی ذات اپنی جان تو بھی زیادہ محبوب ہے، جان تو بھی زیادہ عزیز ہے. اللہ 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 جیڑا نبی پاک نو اپنی جان تو زیادہ محبوب نہیں سمجھدا، جیڑا بندہ نبی پاک دی ذات نو اپنی جان تو زیادہ عزیز نہیں سمجھدا، او دا ایمان کامل نہیں، او دا ایمان اندر شک ہے. اللہ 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 بندہ مومن بندا ہی اودوں ہے جدوں نبی پاک دی ذات اور اپنی جان تو زیادہ محبوب جاندا ہے. اور اگلا جملہ اللہ دے قرآن دا کیے وَأَزْوَاجُهُ امہاتہم، اور جیڑی اس نبی دیاں بیویاں بن گیاں او کائنات دے مومنہ دیاں ماواں لگ دیاں نے. جیڑیاں نبی دیاں بیویاں بن گیاں او کائنات دے مومنہ دیاں ماواں لگ دیاں نے. اللہ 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 سنو ذرا مسلمانوں، میں اماں خدیجۃ الکبریٰ دی بات کرنا چاہنا. اللہ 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 میری اماں جان مکے اندر معروف سن طاہرہ دے لقب نال، پکیزہ کردار دے لقب نال. اللہ اکبر کبیرہ. حالانکہ 2 مرتبہ بیوہ ہوئیاں نے، کردار اتنا پیارا ہے، کریکٹر اتنا شاندار ہے، رویہ اتنا صاف تے ستھرا ہے کہ مکے دے لوگ، مکے دی عورتاں میری اماں جان نو طاہرہ کیا کر دیا سن کہ پکیزہ کردار خدیجہ. اللہ اکبر کبیرہ. حضرات جس طرح اماں خدیجۃ الکبریٰ دا لقب طاہرہ مشہور سی، میرے مصطفیٰ دا صادق تے امین مشہور سی. میرے پاک نبی نے حال اعلان نبوت نہیں فرمایا. اللہ واللہ اعلان نبوت تو پہلے ہی میرے پاک نبی دا لقب کی معروف. آقا نو آندیاں ویکھ دے کی کیا کر دے، جا الصادق وجا الامین.
او سچا آ رہا ہے، او امانتدار آ رہے ہیں۔ میرے پاک نبی نو ویکھ کے لوگ کیا کردے؟ سچا آ گیا، دیانتدار آ گیا ہے۔ میرے پاک نبی دی سچائی تے امانت و دیانت دا شورا پورے مکے دے اندر مچ گیا ہے۔ اللہ اللہ اللہ۔ اما خدیجۃ الکبریٰ 2 بار بیوہ ہوئیاں، سردار خویلد دی بیٹی ہے، مکے دا بہت بڑا سردار خویلد، بڑا دولت مند سردار خویلد۔ اللہ اللہ اللہ۔ جدو دنیا تو چلے گئے، بیوی نے بیٹی نے سارا کنٹرول سنبھالے، سارا کاروبار سنبھالے، ایجنٹاں نو بھیجیا کر دیا کمیشن تے، شام دی منڈیاں چ مال لے کے جاندے۔ اللہ اللہ اللہ۔ میری اماں جان نے پتہ چلے آنا مکے اندر ایک جوان ہے جی دا نام ہے محمد، محمد الرسول اللہ۔ آپ دا نام آئے، ذاتی آئے، صفاتی آئے، اساں کھل کے محبت دا مظاہرہ کرنے صلی اللہ کنا جواز بھئی کہ محمد نا جا جوانے، سردار عبدالمطلب دا پوتا ہے، ابو طالب دا بھتیجا ہے، مرحوم عبداللہ دا بیٹا ہے۔ اللہ اللہ، بڑے سچے کردار والا، بڑے پکیزہ اخلاق والے۔ جدو بی بی خدیجہ دے کنی خبراں پئیاں نا، اللہ اللہ اللہ، اپنے میسرہ غلام نو سنیا بھیج دیے، جاوے میسرہ محمد نال گل بات کر کے آ، میں جو نمائندے بھیجنی ہے، ایجنٹ بھیجنی ہے، شام دیاں منڈی اندر سودا لے کے جاندے نے، کمائیاں کر کے آندے، میں کمیشن دینی ہاں۔ اللہ اللہ اللہ۔ مینوں پتہ چلیا تانوں کاروبار دا شوق ہے، تانوں تجارت دا شوق ہے، اگر اپنا شوق پورا کرنا چاہندے ہو تجارت والا، لو پھر میرا مال تجارت لے کے شام دی منڈیاں چلے جاؤ۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی نے تیاریاں کر لیاں، رحمت کائنات نے تیاریاں کر لیاں۔ اللہ اللہ اللہ۔ اپنے چچا جان نال مشورہ کر لے، تیاریاں کر لیاں نے، تے بی بی خدیجۃ الکبریٰ میں میسرہ غلام بنا روانہ کیتا ہے، اور 2 ڈیوٹیاں لائیاں۔ وے میسرہ تیریاں 2 ڈیوٹیاں نے، ایک ڈیوٹی تیری یہ وے کہ راستے اندر محمد دا کردار تے رویہ نوٹ کرنا، دیکھنا ہے محمد کیسا انسان ہے، ایدہ لین دین کیسا ہے، ایدہ چال چلن کیسا ہے، ایدی گفتگو کیسی ہے، کیسے رویے والا ہے۔ تے دوسرا محمد دا تعامل کرنا ہے، بوریاں لانیاں چڑھانیاں، سودا ادھر ادھر کرنا ہے۔ 2 ڈیوٹیاں لائیاں بی بی نے۔ اللہ اللہ اللہ۔ اے میسرہ غلام شام دیاں منڈیاں جاندا ہے، میرے محمد کریم علیہ السلام دے نال جاندا ہے، راستے اندر بڑیاں بڑیاں چیزاں نوٹ کیتیاں۔ اللہ اللہ اللہ۔ قافلے والیاں کسے روڑ ملائے، کسے پانی دے چھینٹے لائے، کسے مٹیاں ملائیاں، لیکن لوگوں منڈی اندر سب تو سچا مال پہنچیا تے میرے محمد دا پہنچیا ہے۔ منڈیاں دے تاجر آئے، بروکر آئے نے، سارے دا مال چیک کر دے آ رہے، سارے دے سیمپل چیک کر دے آ رہے۔ اللہ اللہ اللہ۔ جدو آمینہ دلال دیاں ٹیریاں تے پہنچ دے نے، بریکاں لگ جاندیاں نہیں، اگے جان نو جی نہیں کر رہا، سونے ورگا سودا مل دے تے محمد کولوں، سچا سودا مل دے تے آمینہ دے۔ او امتیو، اپنے نبی دی سیرت نو اپناؤ، رب ذوالجلال دی قسمیں دنیا اندر مسلمان بدنام ہو دو ہے جدو اپنے نبی دا رستہ چھڑے۔ آج بھی اپنے نبی دے رستے تے آ جاؤ، تبلیغ دی ضرورت نہیں پے گی، لوگ تڑا تڑ مسلمان ہو جان گے۔ تبلیغ دی ضرورت نہیں پے گی، رویے اور کردار دی بنیاد تے دنیا مسلمان ہو جائے گی۔ آج لوگ مسلمان تو متنفر نے، تیری ملاوٹ دی وجہ تو، تیرے جھوٹ دی وجہ تو، تیری 2 نمبری دی وجہ تو۔ آؤ 2 نمبریاں چھوڑو، 1 نمبر مسلمان بن جاؤ۔ کیوں؟ تسی صادق الامین نبی دے امتی ہو۔ کس نبی دے امتی ہو؟ صادق الامین نبی دے امتی، صادق الامین، جن نے کدے 2 نمبری نہیں کیتی، کدے دھوکا نہیں کیتا، کدے جھوٹ نہیں بولیا۔ اللہ اللہ۔ ایویں نہیں کائنات دیوانی ہوئی میرے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی، مالک کائنات نے کردار بھی اللہ تا فرمایا۔ اللہ اللہ تا میں پیار نل کیا کرنا، سارے جگ نالو آلہ ساڈا کملی والا ہے۔ پھر کہو سبحان اللہ۔ سارے جگ نالو آلہ میرا کملی والا ہے، سارے نبیاں دے نالو جس دا لوگو شان بڑا سونا، میرے کملی والے دا
ویرو شان بڑا سونا دیتا جس نو خدا وند نے قرآن بڑا سونا اللہ نے فلکاں تے بلایا سی معراج کرایا سی سونا فلکاں تے جا کے بڑیا مہمان بڑا سونا جاواں صدقے مدینے تو سونے لال نگینے تو جتھے ستائیں لبیاں دا سلطان بڑا سونا آؤ لوگوں بہادر نہیں لے جانا چاہتا اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت نہیں فرمایا اعلان نبوت تو پہلے دیاں گلاں اے میسرہ نبی دیاں دعواں تک دائے نبی دی دیانتداری تک دائے نبی دی ایمانداری ویکھ دائے نبی پاک دا شاہ صاحب تے شفاف کردار ویکھ دائے راستے اندر کسے نے ملاوٹاں کیتیاں نے کسے پانی دے چھینٹے لائے لیکن سچا تے اچا پیارا مال پہنچے محمد دا پہنچے آئے اللہ دی قسم سب تو زیادہ منافع بھی کمایا تھے میرے محمد کریم نے کمایا سب تو زیادہ پروفٹ کمائی تھے آمنہ دلال نے کمائی اللہ اللہ منافع لے کے واپس آئے کمائیاں کر کے واپس آئے نا بی بی خدیجہ نے حساب و کتاب پیش کیتا ہے بی بی بڑی متاثر ہوئی اتنا منافع تے آج تک کسی تاجر نہیں لے آندا جنہ منافع محمد لے کے آئے صلی اللہ علیہ وسلم اگلی وار قافلہ تیار ہویا ہے قریشیہ تے ہاشمیہ دا قافلہ تیار ہویا اماں جان نے پیغام بھیجا ہے محمد جی آؤ میرا مال تجارت لے کے شام چلے جاؤ اللہ اللہ تے میسرہ پھر بھی نہ لینا آ کے رپورٹاں کی دیندہ ہے بی بی میں تے دنال دا بندہ کائنات اندر ویکھیا ہی نہیں اے دا کردار بھی آلہ ہے اے دی گفتار بھی آلہ ہے اے دے لیل و نہار بھی آلہ اے دی صورت بھی آلہ اے دی سیرت بھی آلہ اے دی امانت بھی آلہ اے دی دیانت بھی آلہ ہے اللہ اللہ اماں اس محمد دا کی پوچھنی ہے پتہ نہیں ہے کیسا عظیم انسان ہے میں کئی بار ویکھے قافلے ہوندے قافلے تپے جا رہے ہوندے نے محمد چھاویں جا رہے ہوندے پتہ نہیں ہے کیسا انسان ہے اے دے تے کیڑی ذات مہربان ہے میں تے کئی بار منظر ویکھیا ہے قافلے ہوندے قافلے تپے جا رہے ہوندے نے محمد چھاویں سفر کر رہا ہوندا ہے آسماناں دیاں بدلیاں آ کے محمد تے چھاں کر دیندیاں نے میں صدقے جاواں قربان جاواں اتنی شان والا محمد ہے اتنی عظمت والا محمد اللہ اللہ پیار دے دو جملے اور سن لو حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال حسن و حسین دے نانے دی نہیں مل دی مثال پیارے نبی دے گرانے دی نہیں مل دی مثال رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب آپ بلایا رب نے نبی دا شان ودایا فلکاں تے رب آپ بلایا ویرو فرشاں تو فلکاں تے جانے دی نہیں مل دی مثال فرشاں تو فلکاں تے جانے دی نہیں مل دی مثال اللہ اللہ محبت نال سننا پیار دے نال سننا علم نشرا دے سینے والا مل گیا پیارا مدینے والا مل گیا پیارا مدینے والا قسم خدا دی اس خزانے دی نہیں مل دی مثال قسم خدا دی اس خزانے دی نہیں مل دی مثال اللہ اکبر کبیرہ رپورٹاں پہنچی آنا بی بی اے دنال دا انسان میں کائنات نہیں ویکھیا اے دنال دا اچھا بندہ میں دنیا تے نہیں تکیا اللہ اللہ اینو تے اللہ نے خوبیاں بڑی عطا کیتیاں بی بی خدیجہ دی ایک سہیلی نفیسہ نام دیے اپنی سہیلی نو بلا لیا نفیسہ نو بلا لیا نہیں نفیسہ تو میری سہیلی ہے پہنا ورگی ہے آج میں تیرے کو
کو کم لینا چاہنی ہاں۔ اللہ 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 ویکھ لے، پھر پہلا خامد بھی دنیا چھڑ گیا، پھر دوسرا خامد دنیا چھڑ گیا ہے، اور میں کسے خامد نہ زندگی جوڑنا چاہنی ہاں۔ مینوں پتا چلیا ہے مکے اندر محمد ورگا کوئی نہیں، اے دے جیسا کو پوری کائنات کوئی نہیں۔ اگر تو میرا تعامل کرے نا تے محمد دے گھر والے دے نال گل بات چلا، ہو سکتا میرا رشتہ قائم ہو جائے۔ اللہ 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 نفیسہ نے جا کے گلاں باتاں چلائیاں، آخر نبی پاک دا رشتہ طے ہو جاندا ہے۔ اللہ ہاشمی آئے، قریشی آئے، کی ہو رہا ہے؟ محمد دا نکاح ہون لگا ہے۔ حضرات قریشیاں دی میٹنگ اندر، ہاشمیاں دے اس اجلاس اندر سردار ابو طالب نے ایک جملہ بولیا سی، کہنے لگے لوگو میرے بھتیجے نو عام نہ سمجھنا، معمولی نہ سمجھنا، اللہ دی قسم اس مکہ کے اندر میرے بھتیجے دے نا دا جوان کوئی نہیں جی۔ سردار ابو طالب تو پلیکھے چ رہ گئے ہیں، تو مکے دی گل کر گئے ہیں، رب ذوالجلال دی قسم پوری کائنات دے نال دا انسان ہی کوئی نہیں۔ مالک کائنات نے میرے پاک نبی نو پوری کائنات والا بنایا، اللہ پاک نے میرے پاک نبی نو ساری کائنات والا بنایا ہے۔ اللہ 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 ہر خوبی اللہ پاک نے میرے پاک نبی نو اللہ تو اللہ تا فرمائی، او دی سیرت بھی اللہ، او دی صورت بھی اللہ، او دی امانت بھی اللہ، دیانت بھی اللہ، کردار بھی اللہ، گفتار بھی اللہ، لیل و نہار بھی اللہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ لوگوں میرے پاک نبی دا نکاح ہو رہا ہے، نکاح ہو گیا بی بی خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ۔ اج میرے پاک نبی دی عزت آبرو بن گئیاں، گلاں چڑھ گئیاں، نکاح تو پہلے والے معاملات چڑھ گئے۔ اما خدیجہ فرما دیاں نے ایک دن میں اپنے کار اندر آرام پئی کرنی آ، نیند آ گئی، اکھ لگی، میں خواب کی ویکھیا ہے۔ اللہ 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 میں خواب اندر ویکھیا ہے، انج لگدا سی جویں آسمان دا سورج میرے آنگن وچ آ گیا ہے۔ میں خواب اندر ویکھیا انج لگدا سی جویں آسمان دا سورج میرے آنگن وچ آ گیا ہے، میرا گھر سارا روشن ہو گیا، نور نور ہو گیا ہے۔ اللہ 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 صبح ہوئی میں اپنا خواب لے کے ورقہ بن نوفل کول گئی، میں جا کے انہوں اپنا خواب سنایا ہے۔ اللہ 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 وے میرے بھائی جان ورقہ تنوں اللہ پاک نے بڑا علم دیتا ہے، تو تورات پڑھی تو انجیل پڑھی ہے۔ اللہ اللہ مینوں خواب آیا ہے تے ورقہ بن نوفل کی کہندا ہے خدیجہ تینوں مبارک ہوے، لگدا ہے اللہ پاک تینوں اونچیاں شاناں عطا فرمان والا ہے، لگدا اللہ پاک تیرے لیخ جگان والا ہے، اللہ پاک تیرے مقدر جگان والا ہے، کسے عظیم انسان نل اللہ تیری زندگی نو وابستہ فرمان والا ہے۔ اما جان فرما دیا نے جدو محمد عربی دے میں کر آئی، میں نے یقین ہو گیا جو میرا خواب اللہ نے پورا کر چھڑے ہے، مالک کائنات نے میرا خواب پورا کر چھڑیا ہے۔ اس نبی دے نال زندگی وابستہ ہوئی جہدے بارے اللہ دا قرآن کہندا ہے یا ایھا النبی الا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ پاک نے منو سراج منیر عطا فرما چھڑیا ہے، اللہ پاک نے منو بدر منیر عطا کر چھڑیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور لوگوں سردار دی بیٹی ہے، مکے دی سب تو بڑی مالدار خاتون میری اماں خدیجہ الکبریٰ ہے، لیکن لوگوں میرے نبی دی نوکری چ فرق نہیں آن دیتا، میرے پاک نبی دی خدمت فرق نہیں آن دیتا، رحمت کائنات دی خدمت فرق نہیں آن دیتا۔ اللہ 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 میرے پاک نبی دے کپڑے چاڑیا کرنیاں، میرے پاک نبی دا کھانا تیار فرمایا کر دیاں، میرے نبی دے سفر دیاں تیاریاں کروایا کر دیاں۔ اللہ اکبر کبیرہ میرے پاک نبی دے کپڑے صاف کریا کر دیاں۔ کون؟ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا۔ ایک دن محبت دی بات، پیار دی بات سننا ذرا، اللہ اکبر کبیرہ میرے پاک نبی نے فرمایا خدیجہ میرے گھر تے آ گئی، اللہ نے جوڑا تے بنا چھڑیا ہے۔ اللہ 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 پر تو مالدار عورت ناز نعمت اندر پلی، میں محمد نے غریبیاں ویکھیاں نے، کدے چولہے اگ بلی کدے نہ بلی۔ اللہ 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 پھر کیویں گزارا چلے گا، کیویں نظام چلے گا؟ تینوں اللہ پاک نے بڑا نواز ہے، میں تو غربتیاں زندگیاں گزاریاں نے۔ بی بی خدیجہ عرض کر دیا، خدیجہ عرض کر دیا میرے سر دے تاج پریشان نہیں ہونا، اے مال اج تو بعد خدیجہ دا مال نہیں، اے میرے سونے محمد دا مال۔
میرے محمد نو اختیار ہے جتھے چاہے خدیجہ دا مال خرچ کرے، اج تو بعد مال خدیجہ دا نہیں میرے محمد دا مال۔ سبحان اللہ سبحان اللہ۔ پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم غار حرا اندر چلے جاندے اور کئی راتاں اللہ پاک دی جستجو فرمایا کر دے۔ اما خدیجہ نبی پاک دی سفر دیاں تیاریاں کر دیاں، کھانا پہنچایا کر دیاں۔ اللہ اللہ اللہ۔ ایک دن ایسا بھی آیا رحمت کائنات غار اندر تشریف فرما، اللہ اکبر کبیرہ، مالک کائنات دا فرشتہ نمودار ہے، آ کے کہندا اقرا یا محمد، اے محمد پڑھو میں پڑھان آیا۔ آپ نے فرمایا ما آنا بقارئ، میں کسی استاد دا پڑھیا نہیں، میں کسی ادارے دا پڑھیا نہیں، میں کسی سکول کالج دا پڑھیا نہیں، میں کیویں پڑھان آ گیا ہے۔ انہیں پھر کے آستے سینے لا کے دبایا، تیسری بار جدو دبایا تے نال کی کہندا ہے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم۔ اے محمد جی میں اپنے کولوں نہیں کہندا، اپنے رب دے نام نال پڑھو جن نے پیدا کیتا انسان نو۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی نے پڑھنا شروع کر چھڑیا ہے۔ یہ سورت لگدیاں پہلیاں ایتاں نبی پاک تے نازل ہوئیاں، اج پہلی وحی آئی ہے، اج اللہ پاک نے میرے پاک نبی دے سر تے تاج پیغمبری سجایا ہے۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم گھبرائے کر گئے، کیونکہ آج تو پہلے ایسا منظر کدے نہیں سی دیکھیا، کدے نے اسے تنہائیاں جا کے سینے نہیں سی لایا، کدے کسی نے آ کے انج نہیں سی دبایا، آج فرشتے نے دبایا ہے۔ میرے پاک نبی گھبرائے اپنے گھر آئے، میری اماں جان کو لائے، اماں خدیجۃ الکبریٰ کو لائے۔ اللہ اللہ اللہ۔ تے ماں جی نے ویکھیا اج میرے سر تاج گھبرائے نے، اج پریشان او میری قوم دیو بہو بیٹیو، اے میری قوم دیو ماں بہنوں جیڑیاں خاندانی ہوندیاں نے اپنے خامد نو دلاسے دیندیاں نے، خامد نو پریشان نہیں بن جائے حوصلہ دیندیاں نے، حوصلہ دیندیاں دلاسے دیندیاں نے، دل نہیں توڑیا کر دیاں۔ اللہ اللہ اللہ۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں حالتاں ویکھیاں نا، اما خدیجہ رضی اللہ تعالیٰ آ کے دلاسے دیندیاں نے۔ آپ نے فرمایا خدیجہ بے چینی بڑھتی جا رہی ہے، گھبراہٹ بڑھتی جا رہی ہے، زملونی دسرونی، میرے تے کمبل پا دے، میرے تے چادر پا دے، اج لگدا میری طبیعت بوجھل ہوندی جا رہی ہے۔ اما جان نے چادر اڑائی، آ کے کول بیٹھ جاندیاں نے، رحمت کائنات دے پسینے صاف کر دیاں نے۔ اللہ اللہ اللہ۔ تے نال کنے پیار نال حوصلے دے رہیاں نے۔ واہ میری اما خدیجہ، اللہ تیرے تے کروڑا رحمتاں نازل فرمائے، اے جنت المعلی اندر سون والی میری اما، اللہ تیری آرام گاہ تے کروڑا اربا رحمتاں نازل فرمائے۔ کس طرح نبی پاک نو دلاسے دیتے، فرماندیاں کی نے کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ نہیں خدیجہ صدقے جائے، نہیں میرے سر دے تاج، گھبراؤ نہیں، ٹینشن نہ لو، کلا واللہ لا یخزیک اللہ ابدا۔ میں صدقے جاواں میرے سر دے تاج، اللہ دی قسم ہے اللہ تواڈے ورگے چنگیاں بندے نوں کدے ضائع نہیں کردا، تواڈے ورگے چنگیاں بندے نوں اللہ کدے ضائع، تواڈے ورگیاں چنگیاں نو اللہ کدے ضائع نہیں کردا۔ تواڈے اندر تے اللہ نے کوالٹیاں ہی بڑیاں رکھیاں نے، تواڈے اندر تے اللہ پاک نے خوبیاں ہی بڑیاں رکھیاں نے۔ انک لتصل الرحم وتحمل الکلا وتقری الضیف وتکسب المعدوم وتعین علی نوائب الحق۔ تسی صلہ رحمی کرنے والے، رشتہ داریاں ملان والے، مہمانہ دی خدمتاں کرنے والے، اللہ دے ماں ہاں میرے سر دے تاج پو گھبراؤ نہیں، پریشان نہ ہو۔ تسی غریباں نو کما کے کھلان والے، ماڑیاں دا سہارا بننے والے، کمزوراں دا بوجھ اٹھان والے۔ اللہ اللہ اللہ۔ کلا
واللہ لا یخزیک اللہ ابدا جی دے اندر ایلیاں خوبیاں پائیاں جان پھلا انج دے چنگے بندن اللہ کیویں ضائع کرے گا ٹینشن نہ لو اللہ تنوں کدے ضائع نہیں فرمائے گا اللہ اللہ انج حوصلے دیتے نے انج حوصلے غم بانٹیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دا اور لوگ تے دنیا دا غم خار نبی ہے اما خدیجہ غم خار نبی واسطے غم خار بن گئی غم خار نبی دے واسطے میری اماں خدیجہ غم خار بن گئی سبحان اللہ اور میرے رب نے صلے کی عطا فرمائے ایک دن جبریل وحی لے کے آیا نبی پاک تے قرآن اتریا وحی اتری تے نال جبریل کی کہندا ہے اللہ دے محبوب جی تہاڈی خدیجہ آ رہی ہے او دے کول ایک پیالہ ہے تے پیالے وچ سالن خدیجہ آ رہی ہے خدیجہ کو ایک پیالہ ہے پیالے دے اندر تواڈے واسطے سالن لے کے آ رہی ہے اللہ اللہ تے جدو خدیجہ آ جائے انہوں اللہ پاک دا سلام کہہ دینا خدیجہ آ جائے تے اللہ پاک دا سلام کہہ دینا واہ میری اماں تیرے نام عرشاں تو سلام آئے اللہ اللہ جڑیاں نبی پاک دیاں بیویاں نے انہاں دے بارے تے قرآن نے بڑا شاندار ایک جملہ بولے سنن دے قابل ہے اللہ اکبر کبیرہ مالک کائنات دا قرآن کی کہہ رہا ہے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اللہ اکبر اے حضرات بی بی خدیجہ و نصیب والی ہے جن نے سب تو پہلے پیغمبر نو سپورٹ کیتا ہے نبوت نو سپورٹ کیتا ہے اپنا مال لٹایا اللہ اللہ دلاسے دیتے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو معلوم ہوندا ہے اسلام دیاں بنیاد اندر اما خدیجہ دیاں قربانیاں شامل اسلام دیاں بنیاد اندر دیگر صحابہ دیاں قربانیاں بھی شامل ہیں خون پسینہ بھی شامل ہے میری اماں خدیجۃ الکبریٰ دا پسینہ بھی مال دیاں قربانیاں شامل نے اللہ اکبر کبیرہ کتنے نصیب والے لوگ ہوندے نے جنہ دا مال نیکی تے لگ جاندے کتنے نصیب والے لوگ ہوندے نے جنہ دا مال اچھے کماں تے لگ جائے مسجد تے لگ جائے مدرسے تے لگ جائے یتیماں تے لگ جائے بے وگان تے لگ جائے دکھیاں تے لگ جائے او بھی تے بد نصیب نے جنہ دا مال میراثی کھا گئے جنہ دا مال حضرات قوم دے لچے آوارہ کھا گئے اللہ اکبر کبیرہ مسجد عائشہ دے نمازیو مسجد عائشہ نو رونقاں بخشنے والو حال ویکھ کے دل خوش ہو گیا دل چ دعا نکلی مولا اے نیا حال کتنا شاندار بن رہے اللہ جن نے 1 روپیہ بھی تیرے گھر تے لا دیتا ہے میرے نبی دے محلے چ جنت چ سونا گھر عطا کر دے کہہ دو آمین اللہ جن نے 1 بوری سیمنٹ دی بھی لا دیتی اللہ جنت نبی پاک دے پڑوس اندر کر عطا کر دیں جن نے 1 کٹ بھی تیرے گھر تے لا دیتی 1 ٹیل بھی لا دیتی مولا جنت سونا کر عطا کر دیں اللہ دے کراں تے پیسہ نصیبہ والیاں دے لگ دے وقتاں والیاں دے لگ دے اللہ اللہ بات دور نہ چلی جائے حضرات میں عرض کرنا چاہنا کون اما خدیجۃ الکبریٰ رضی اللہ نبی پاک دیاں بیویاں دے بارے اللہ دا قرآن کہہ رہا ہے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول مالک کائنات فرماتے نے اے نبی دیو بیویو اے ایت اما خدیجہ دے دنیا تو جان تو بعد آئی ہے اما جی دی زندگی چ نہیں آئی لیکن دوسریاں بیویاں موجود سن مالک کائنات نے فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن اے نبی دے گھر والیو تسی عام عورتاں جیسیاں نہیں تانوں تے اللہ پاک نے رتبے اعلیٰ عطا فرمائے نے
کوئی چیئرمین دی بیوی تے مان کر دیے، کوئی ایم پی ایم این اے دی بیوی تے ناز کر دیے۔ اللہ اللہ اللہ، مسلمانوں کو شیخ الحدیث دی بیوی ہوئے، یہ بڑے اعزاز دی بات ہے۔ کوئی بہت بڑے خطیب پاکستان دی اہلیہ بن جائے، بہت بڑے اعزاز دی بات ہے۔ کوئی بہت بڑے قاری قرآن دی اہلیہ بن جائے، بہت بڑے اعزاز دی بات۔ کوئی عالم دین دی بیوی بن جائے، بہت بڑے اعزاز دی بات۔ کوئی امام دی بیوی ہے، بہت بڑے اعزاز دی بات۔ کوئی محدث شیخ الحدیث دی گھر والی، بہت بڑے اعزاز دی بات ہے۔ لیکن میں صدقے جاواں انہاں دے بختہ نصیباں تو جڑیاں شیخ الحدیث نہیں بلکہ نبیاں دے امام دیاں بیویاں بن گئیاں۔ سارے نبیاں دے امام دیاں بیویاں نے کتنا مقام اللہ نے عطا فرمایا، کتنی عصمت عطا فرمائی۔ آؤ آؤ سنو ذرا، میں نے یاد آیا میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم کیویں بی بی خدیجہ دیاں وفاواں یاد رکھیاں نے، کیویں بی بی خدیجہ دیاں قربانیاں یاد رکھیاں۔ اللہ اللہ اللہ، کدے خوشی دا موقع آندا نہ خوشی دا موقع آندا، برادری کٹی ہوندی، بیٹیاں آ کے بیٹھ جاندیاں، رشتہ دار آ کے بیٹھ جاندے۔ میرے پاک نبی اکثر فرمایا کردے سن، کاش اج خدیجہ بھی ہوندی ساڑیاں خوشیاں شامل ہو جاندی، کاش اج دنیا تے خدیجہ موجود ہوندی ساڑیاں خوشیاں شامل ہو جاندی۔ اللہ اللہ اللہ، سن 2 ہجری جدوں میرے پاک نبی نے مارکہ بدر فتح کیتا ہے نا، آپ نے اعلان کر چھڑیا ہے، او لوگوں جڑے بدر دے قیدی نے فدیہ لیندے آؤ، اپنے قیدی چھڑاندے جاؤ، فدیہ جمع کراندے جاؤ، اپنے قیدی چھڑاندے جاؤ۔ انہاں قیدیاں اندر نبی پاک دا دماد بی بی زینب دے کروالا ابو العاص بن ربیع سی، حالے ادو مسلمان نہیں سی ہویا۔ جدو بی بی زینب نے اعلان سنیا کہ میرے ابا جان نے اعلان کیتا ہے کہ فدیہ جمع کراؤ، اپنے قیدی چھڑاؤ، تو بی بی زینب نے اپنے دیور نو بلایا، ابو العاص دے ویر نو بلایا، لے ویرے میرا ہار لے جا، تے جا جا کے مدینے میرے ابا جان نو ہار پیش کر دیویں، اور جا کے کہہ دیں تھوڑی بیٹی زینب نے ہار بھیجیا ہے۔ اللہ اللہ اللہ، ہار جمع کر لو، فدیے دی جگہ تے پیسے کوئی نہیں، جے پیسے ہوندے میں پیسے جمع کرا دیندی، میرا ہار جمع کر لو، میرے خامد نو رہا کر دیو، میرے خامد ابو العاص بن ربیع نو رہا کر دیو۔ اللہ اللہ اللہ، رحمت کائنات تشریف فرمانے، آپ دے صحابہ بھی بیٹھے نے، جس ویلے آپ دی خدمت عالی اندر او ہار پیش کیتا گیا، ہار پیش کیتا گیا، بی بی زینب دا ہار، آپ دی بیٹی دا ہار، آپ نے دیکھیا تے پہچان گئے، 25 سال پہلے دا زمانہ یاد آ گیا، اے تے او ہار جڑا میری خدیجہ پہنیا کر دی سی، اے تے او ہار جڑا خدیجہ دے گلے چ پہنیا آندا سی۔ اللہ اللہ اللہ، بی بی خدیجہ نے اپنی بیٹی زینب نو تحفہ دیتا ہے، اج میری بیٹی نے ہار تو ہدیے اندر بھیجیا، فدیے واسطے بھیجے، رحمت کائنات دی اکھیاں چانسو آ گئے۔ اللہ اللہ اللہ، آپ کو بی بی خدیجہ دیاں وفاواں یاد آئیاں، خدیجہ دیاں یاداں آ گئیاں۔ آپ نے فرمایا میرے سنگیوں، میرے ساتھیوں، اے میرے صحابیوں، اگر کوئی مائنڈ نہ کرے، کوئی اعتراض نہ کرے، اب میری بیٹی زینب دا ہار آیا ہے، اللہ اکبر کبیرہ، اے ہار وہی ہار ہے جڑا میری بیوی خدیجہ پہنیا کر دی سی، زینب دی امی خدیجہ پہنیا کر دی، اگر کوئی اعتراض نہ کرے میں زینب دا ہار واپس کر دیا، ابو العاص نو بھی رہا کر دیا۔ اللہ اللہ اللہ، صحابہ سارے خوشی خوشی عرض کر دے، یا رسول اللہ اسی کون اعتراض کرنے والے، جو جناب دے دل وچ آئے فیصلہ کرو، ساڈے وچوں کوئی دم نہیں مارے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات، زندگی پر آپ نے میری تیری اماں جان دیاں وفاواں نو یاد رکھے، قربانیاں نو یاد رکھیا۔ آپ قربانی دا گوشت بنا دے، تقسیم شروع ہوندی، آپ جلدی نال آ کے فرما دے سب تو پہلے میری خدیجہ دیاں سہیلیاں کر گوشت بھیجو، سب تو پہلے میری خدیجہ دیاں سہیلیاں دے گھر گوشت بھیجو۔ اللہ اللہ، اور جی دے نال 4 دیہاڑے چنگے گزرے ہون اونوں جلدی بھلایا جا سکدا؟ جلدی بھلایا نہیں جا سکدا۔ اللہ اللہ اللہ، حضرات اس زمانے اندر جڑیاں ضرب المثل بنیاں، مثالاں بن گئیاں، کیڑے لوگ جڑے بیویاں تو تنگ نے، دعا کرو اللہ ہر بیوی نو اپنے خامد دی خدمت گزار بنائے، اور ہر خامد نو اللہ اپنی بیوی دا احساس نصیب فرمائے۔ بیوی اپنی ذمہ داری ادا کرے، خامد اپنی ذمہ داری ادا کرے۔ اللہ اکبر۔ اور کہندے نا ایک بندہ تو دی بیوی فوت ہو گئی، لوگ پوچھن واسطے آئے جنازے واسطے، پاجی کی ہویا سی؟ انہیں کہا یار کتا رکھیا سی، وہ ہل گیا تو انہیں وٹ لیا۔ اچھا، تے سائڈ تے جا کے کہندا پاجی 2 کراتاں واسطے کتا مینوں بھی مل سکدا ہے؟ 2 کراتاں واسطے کتا۔ دوسرا آیا، ہاں پاجی کی ہویا؟ کیویں ہویا؟ 1 رات واسطے کتا سانوں نہیں مل سکدا۔
وہ ایک اور آ کے جنہوں نے کہا نا کتا سانوں نہیں ملتا، انہوں نے کہا کھانا خراب، اور کوئی جنازہ پڑھن بھی آیا کہ سارے کتا لین ہی آئے ہو، اور کوئی جنازہ پڑھن بھی آیا تو کوئی سارے کتا لین ہی آئے ہو۔ حضرات کیوں آخر ایسے حالات بنے؟ آخر کیوں ایسے حالات بنے؟ کیوں ایسیاں مثالاں بنیاں؟ نا محبت کرو۔ رسول پاک نے فرمایا اگر مخلوق نو سجدہ جائز ہوندا، مخلوق نو سجدہ روا ہوندا، میں اپنی امت دیاں عورتاں نو حکم دیندا لامرت المرأۃ ان تسجد لزوجها، میں عورت نو حکم دیندا کہ اپنے خاوند نو سجدہ کرو، لیکن سجدہ اللہ دے سوا کسے نو جائز، مالک کائنات دے علاوہ کسے نو سجدہ جائز نہیں۔ اللہ واللہ اللہ خدمت کرنی ہے اپنی خامدی، تابعداری کرنی اپنے خامدی۔ بابا جی ابراہیم یاد آئے، اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما، بڑے پیار نال فرما کر دے سن، کرو ٹر دیاں ماں تینوں متان دے وے۔ میری بہنوں اے جملے صرف سن کے ایک کنوں سن کے دوسرے کنوں کڑ نہ دیا کرو، انہوں یاد رکھیا کرو، دل اور دماغ دی میمری اندر انہوں محفوظ کر لو۔ کرو ٹر دیاں ماں تینوں متان دے وے تیے، میری گل دا خاص خیال رکھیں، جیڑی جگہ تے تیرا خامد پیر رکھے تیے اس جگہ تے سر تے ہی وال رکھیں، تلکن بازیاں اندر نہ کتے پھسل جاویں، اللہ اللہ تلکن بازیاں اندر نہ کتے پھسل جاویں۔ اپنے حضرات جو مال کے کائنات دی یاد اندر اپنی زبان نو تازہ رکھنا ہے، ذکر تے شکر دے نال اپنے دل نو زبان نو تازہ رکھنا ہے۔ اللہ اللہ سارے جگ دے نال وچ بنے نہ تیری صلح اپنے خامد دے نال رکھیں، نصیب تے اللہ نے بنائے۔ کیوں بھی کسے ماں دا جی کردہ ہے میری بیٹی دکھی زندگی گزارے، کسے باپ دا دل کردہ ہے میں اپنی بیٹی دی شادی کراں اور دکھی گھر اندر جائے۔ ہر ماں چاہتی ہے میری بیٹی جتھے پیر ہوئے اتھے صدا خیر ہوئے، ہر باپ چاہتا ہے میری بیٹی پھول اور کلیاں وانگ زندگی گزارے۔ مگر لوگوں سن لو، اللہ دی قسمیں نہ ماں دا واسے نہ باپ دا واسے، نصیب دا قلم میرے اللہ دے کولے۔ نصیب دا قلم کدے کولے؟ تواڈے فیصل آباد اندر میں مندر ویکھیا، ایک بھرا کرائے دے مکان میں زندگی گزار رہے، دوسرے بھرا دی عالی شان کوٹھیاں نے، ہر بیٹے دی الگ گاڑی ہے، ہر بیٹے دی وکھری کار ہے، اور اسے ماں دے شکم چو جنم لین والا کرائے دے مکان میں زندگی گزار رہے۔ یہ کیدا نظام ہے؟ مالک دا نظام ہے۔ مولانا سعید الفت رحمت اللہ علیہ، شیخ سعید الفت رحمت اللہ علیہ اور شیخ برادری والو ایک کپڑا بیچن والا شیخ، اللہ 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 دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، آج او دا شمار اللہ دے ولیاں چند ہے۔ کنا چند ہے؟ پتہ کی کیا کر دے سن؟ قوم نو حوصلہ دین واسطے، نہ ساری دنیا کو جیے نہ پیا بندہ پاویں کچھ کرے، جو ہونی ہے سو ہونی ہے، کتے غماں تو چھٹی ملدی نہیں، کئی خوشیاں دے وچ اٹے نے، واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے ایک کوئی وال انگوراں دی، کیڑی والے؟ اما ہوا تے بابا جی آدم، اللہ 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 ہاتھ لایا میلے ہوول کئی، کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیبان دے، کئی بہتے ہی کرماں والے نے، اللہ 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 ایڈے اللہ نے گورے رنگ بنائے، ایڈے سونے رنگ بنائے، ہاتھ لایا میلے ہوول کئی، کئی ہندے توے تو کالے نے، کئی مارے
ਮਾਰੇ ਹੋਏ ਨਸੀਬਾਂ ਦੇ ਕਈ ਬਹੁਤੇ ਹੀ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਨੇ। ਕਿਤੇ ਲੱਸੀ ਪੀਣ ਨੂੰ ਮਿਲਦੀ ਨਹੀਂ, ਕਈਆਂ ਕੁੱਤੇ ਦੁੱਧੀ ਪਾਲੇ ਨੇ। ਕਿਤੇ ਸੋਨਾ ਹੀ ਸੋਨਾ ਸੋਨਾ ਏ, ਕਿਤੇ ਕੰਨਾਂ ਵਿੱਚ ਨਾ ਵਾਲੇ ਨੇ। ਕਿਤੇ ਅਗਲੇ ਡੰਗਲੀ ਜੁੜਦੀ ਨਹੀਂ, ਕਈ ਦੇਂਦੇ ਫਿਰਦੇ ਛੱਟੇ ਨੇ। ਵਾਹ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ। ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ, ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਖੱਟੇ ਨੇ। ਅੱਲਾਹ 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 ਜਮਲਾ ਬੜੇ ਪਿਆਰ ਵਾਲਾ ਹੈ। ਕਿਤੇ ਚਿਹਰੇ ਚੂੰ ਚੂੰ ਕਰਦੇ ਨੇ। ਬੰਦੇ ਨੂੰ ਟੈਨਸ਼ਨ ਕੋਈ ਨਾ ਹੋਵੇ, ਸਿਹਤਮੰਦ ਹੋਵੇ, ਪੁੱਤਰ ਸਾਰੇ ਕਮਾਉਣ ਵਾਲੇ ਹੋਣ, ਘਰ ਵਿੱਚ ਰਿਜ਼ਕ ਦੀ ਚਹਿਲ ਪਹਿਲ ਹੋਵੇ, ਉਦੋਂ ਬੰਦਾ ਖੁਸ਼ਹਾਲ ਹੁੰਦਾ ਹੈ ਨਾ। ਫਿਰ ਲੋਕ ਕੀ ਕਹਿੰਦੇ, ਫਲਾਣੇ ਦਾ ਚਿਹਰਾ ਤੇ ਚੂ ਚੂ ਕਰਦਾ ਹੈ। ਕਿਤੇ ਚਿਹਰੇ ਚੂ ਚੂ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਰੰਗ ਹੀ ਰਹਿੰਦੇ। ਬਿਜਲੀ ਦਾ ਬਿੱਲ ਆ ਗਿਆ ਤਾਂ ਰੰਗ ਉੱਡ ਗਿਆ, ਗੈਸ ਦਾ ਬਿੱਲ ਆ ਗਿਆ ਤਾਂ ਰੰਗ ਉੱਡ ਗਿਆ, ਬੱਚਿਆਂ ਦੀ ਫੀਸ ਦਾ ਬਿੱਲ ਆ ਗਿਆ ਤਾਂ ਰੰਗ ਉੱਡ ਗਿਆ। ਕਿਤੇ ਚਿਹਰੇ ਚੂ ਚੂ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਰੰਗ ਹੀ ਰਹਿੰਦੇ ਉੱਡੇ ਨੇ। ਕਈ ਪੀਰੀ ਵਿੱਚ ਜਵਾਨ ਦਿਸਣ, ਕਈ ਵਿੱਚ ਜਵਾਨੀ ਬੁੱਢੇ ਨੇ। ਕਈ ਹੁਕਮ ਚਲਾਉਂਦੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਕਈ ਖਾਂਦੇ ਫਿਰਦੇ ਠੁੱਡੇ ਨੇ। ਕਿਤੇ ਟਾਂਗੇ ਲਈ ਪੈਸੇ ਜੁੜਦੇ ਨਹੀਂ, ਕਈ ਚੜ ਜਹਾਜ਼ੀ ਉੱਡੇ ਨੇ। ਕਿਤੇ ਅਗਲੇ ਡੰਗ ਲਈ ਜੁੜਦੀ ਨਹੀਂ, ਕਈ ਦੇਂਦੇ ਫਿਰਦੇ ਛੱਟੇ ਨੇ। ਬਾਬੇ ਸਈਦੁਲਫ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਹੁਣ ਮਸਕੀਨ ਫਕੀਰ ਖਾਲਦ ਦੀਆਂ ਸੁਣ ਲੈ। ਕਿਤੇ ਜੰਮਣ ਤੇ ਖੁਸ਼ੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ, ਕਿਤੇ ਉੱਠ ਜਨਾਜ਼ੇ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਕਿਤੇ ਮਹਿੰਦੀਆਂ ਤੇਲ ਪੇ ਚੜਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਮਈਅਤ ਨੂੰ ਨਹਿਲਾ ਰਹੇ ਨੇ। ਕਈ ਸੇਰੇ ਗਾਨੇ ਬਨ ਰਹੇ ਨੇ, ਕਈ ਕਬਰਾਂ ਵਿੱਚ ਦਫਨਾ ਰਹੇ ਨੇ। ਕਈ ਕੁਰਸੀਆਂ ਤੇ ਚੜ ਬੈਠੇ ਨੇ, ਕਈ ਕਦੇ ਦੇ ਚੜ ਗਏ ਫੱਟੇ ਨੇ। ਵਾਹ ਮੌਲਾ ਤੂੰ ਆਪਣੀਆਂ ਕੁਦਰਤਾਂ ਦੇ ਕਿਆ ਸੋਹਣੇ ਨਕਸ਼ੇ ਕੱਟੇ ਨੇ। ਮਾਲਿਕ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਲੋਗੋ, ਮਾਲਿਕ ਦਾ ਨਿਜ਼ਾਮ। ਅੱਲਾਹ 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 ਬਾਤ ਦੂਰ न चली जाए। अर्ज करना चाह रहे हैं, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम ने जिंदगी पर अपनी बीवी दियां वफावां नूं याद रखिया है, खिदमतां नूं याद रखिया है। अल्लाह एक दिन ना अम्मी खदी अम्मा आयशा रजी अल्लाह ताला अनहा अर्ज कर दी या रसूल अल्लाह, कि गल ते दसो ਜਦੋਂ ਮਾੜੀ ਜੀ ਗੱਲ ਹੁੰਦੀ ਤੁਸੀਂ ਖਦੀਜਾ ਦਾ ਕਿੱਸਾ ਲੈ ਛੱਡਦੇ ਹੋ ਤੇ ਖਦੀਜਾ ਨੂੰ ਬੜਾ ਯਾਦ ਕਰਦੇ ਹੋ। ਦੱਸੋ ਕਿਹੜੀ ਖੂਬੀ ਹੈ ਜਿਹੜੀ ਸਾਡੇ 'ਚ ਨਹੀਂ ਤੇ ਉਸ ਖਦੀਜਾ 'ਚ ਮੌਜੂਦ ਸੀ। ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਇੰਨੀਆਂ ਬੀਵੀਆਂ ਦੇ ਛੜੀਆਂ, ਵੱਧ ਤੋਂ ਵੱਧ ਬੀਵੀਆਂ ਦਿੱਤੀਆਂ। ਦੱਸੋ ਕਿਹੜਾ ਕਮਾਲ ਹੈ ਜਿਹੜਾ ਸਾਡੇ 'ਚ ਨਹੀਂ ਹੈ, ਕਿਹੜੀ ਖੂਬੀ ਹੈ। ਹਜ਼ਰਾਤ ਉਹਨਾਂ ਹਸਦ ਨਾਲ ਨਹੀਂ किया, नफरत नाल नहीं किया, उन्हें बतौरे सवाल किया है कि आका जी वो केड़ी खूबी है ताकि असी भी अपने आप पैदा करिए। सुनो नबी पाक ने फरमाया आमनत बी ही न कफर बी अन्नास। ऐशा खदीजा दियां की गल्लां पुछनी है जदों सारा मक्का मेरा इनकार कर रहा सी, खदीजा मेरे कलमे पढ़दी सी। जदों सारा मक्का मेरा इनकार कर रहा सी, खदीजा मैनू नबी मन के मेरा कलमा पढ़दी सी। अल्लाह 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 सद्दकतनी ही न कज़्ज़बनी अन्नास। जदों दुनिया चुटला रही सी उदों खदीजा मेरी तस्दीका कर दी सी। वासतनी बेमालिहा, अल्लाह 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 उन्हें माल मेरे कदमां च ढेर कर छड़िया है, मैनू माल नाल दिलासा दिता है। जदों दुनिया मेरा दिल तोड़दी सी खदीजा दिलासे देंदी सी, जदों दुनिया मैनू ठेस पहुंचांदी सी ना खदीजा तसलियां दिलासे दिया करदी सी। अल्लाह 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 ऐशा प्यारी है, मैं क्यों ना खदीजा नू कदम कदम ते याद करा, मैं क्यों ना खदीजा दी वफावां याद करा, मैं किवें खदीजा दी वफावां भुला दियां। अल्लाह अकबर कबीरा। मुसलमानों फैसलाबाद वालों ध्यान नाल सुनना जरा। अल्लाह जदों अम्मा फातिमा तो ज़हरा दा निकाह होण लगा ना, अल्लाह अकबर औरतां आईयां बीबी फातिमा तो ज़हरा नू तैयार करके ले जाने वास्ते। ते तुहानू पता है जदों बेटी ने बाप दे घरों रुखसत होना होवे ओ मंजर किन्ना दिल सोज हुंदा है।
ਉਹ ਕਿੰਨਾ ਖਮਾਂ ਅੰਦਰ ਡੁੱਬਿਆ ਮੰਦਰ ਹੋਇਆ ਕਰਦਾ ਏ। ਹੁਣ ਤੇ ਬਿਊਟੀ ਪਾਰਲਰ ਦਾ ਦੌਰ ਆ ਗਿਆ, ਹੁਣ ਤੇ ਵੈਸੇ ਹੀ ਵਿਚਾਰੀਆਂ ਤੇ ਰੋਣ ਦੀ ਪਾਬੰਦੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ। 3000 6000 8000 10000 ਜਿਹੜਾ ਲੱਗੇ ਪਾਣੀ ਫਿਰ ਜਾਏਗਾ। ਰੋਣਾ ਛੋਣਾ ਨਹੀਂ, ਰੋਣਾ ਨਹੀਂ ਕਿਹੜੀ ਗੱਲ ਇੱਥੇ। ਹਜ਼ਰਾਤ ਉਸ ਜ਼ਮਾਨੇ ਨੂੰ ਯਾਦ ਕਰੋ ਜਦੋਂ ਬੇਟੀ ਦੀ ਡੋਲੀ ਬਾਬਲ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ 'ਚ ਟੁਰਦੀ ਸੀ, ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਇੰਜ ਲੱਗਦਾ ਸੀ ਜਿਵੇਂ ਕੋਈ ਜ਼ਿੰਦਾ ਜਨਾਜ਼ਾ ਜਾ ਰਿਹਾ, ਜਿਵੇਂ ਕੋਈ ਜਨਾਜ਼ਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਜਨਾਜ਼ਾ ਕਈ ਦਿਨ ਤੱਕ ਬਾਪ ਨੂੰ ਸਕੂਨ ਨਹੀਂ ਸੀ ਮਿਲਦਾ, ਕਈ ਰਾਤਾਂ ਤੱਕ ਮਾਂ ਦੇ ਅੱਖਾਂ ਦੇ ਅਥਰੂ ਨਹੀਂ ਸਨ ਸੁੱਕਦੇ, ਕਿਤਨੇ ਦਿਨ ਤੱਕ ਘਰ ਦੇ ਖਾਣੇ ਦਾ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਸੀ ਆਂਦਾ। ਭੈਣਾਂ ਉਦਾਸੀਆਂ, ਭਾਈ ਉਦਾਸੇ ਹੁੰਦੇ ਸਨ ਕਿ ਸਾਡੇ ਚਮਨ ਦੀ ਇੱਕ ਕਲੀ ਜੁਦਾ ਹੋ ਗਈ। ਹੁਣ ਤੇ ਰਿਵਾਜ ਹੀ ਖਤਮ ਹੋ ਗਿਆ, ਮਾਹੌਲ ਹੀ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਹੈ। ਹਜ਼ਰਾਤ ਔਰਤਾਂ ਆਈਆਂ ਲੈਣ ਵਾਸਤੇ, ਬੀਬੀ ਉम्मे सलमा रजी अल्लाह तआला अन्हा दरवाजे ते आके खड़ियां हो जांदियां ने ते आके की कहंदियां नी फातिमा असां तेरे नाल बड़ा प्यार कीता है ते बड़ा प्यार करना है। ऐशा प्यार कर दिए, हफ्जा प्यार कर दिए, सारियां मुहब्बत कर दियां, सारियां प्यार कर दियां ने। काश अज तेरी मां खदीजा दुनिया ते जिंदा हुंदी, काश तेरी मां खदीजा दुनिया ते जिंदा हुंदी। जो मां ने प्यार करना सी कोई प्यार नहीं कर सकदा, जो मां ने दुआवां देनियां सन ना उंज दियां प्यार ते दुआवां कोई नहीं दे सकदा। अल्लाह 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 मां दा नाम आए ते नाल फातिमा दी अखियां च आंसू आ गए। मां दियां जुदाइयां याद आ गईयां, मां दियां मुहब्बतां याद आ गईयां। किसी ने जाके नबी पाक नूं कीता, आका जी जरा घर ते तशरीफ ले आओ ना, तुहाडी बेटी फातिमा रो रही है, चुप नहीं कर रही। रहमते कायनात आके प्यार देंदे ने, मेरी बेटी फातिमा ना रो, मेरे जिगर दे टुकड़े ना रो। अल्लाह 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 मैं अली दा माल नहीं वेखिया, मैं रिश्ते वास्ते अली दियां दौलतां नहीं वेखियां, मैं वेख्या है ते अली दा ईमान ते तकवा वेख्या है। अली दी गुरबत नूं याद करके ना रो, मैं अली दा ईमान वेख्या है, मैं अली दा तकवा वेख्या है। घर वाले दसे आका जी फातिमा अली दे घर दी गुरबतां याद करके नहीं रो रही। उम्मे सलमा ने अम्मी याद करवा दी है, आप भी अखियां च आंसू आगे रोन लग पे। आपने फरमाया खदीजा अईना मिसलु खदीजा, खदीजा दियां रीसां कौन कर सकदा है, खदीजा दियां मिसालां किथे। अल्लाह अकबर कबीरा। हजरात गिरामी मेरे पाक नबी दी गमगुसार बीवी, कदम कदम ते नबी पाक नूं दिलासा देण वाली, कदम कदम ते नबी पाक नूं हौसले देण वाली। अल्लाह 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 अज बीबी फातिमा नूं उस मां दियां जुदाइयां या और मां दियां जुदाइयां सहनियां इतनी आसान नहीं, मां दी जुदाई दी चोट सहनी इतनी आसान नहीं। पुछो ना करो जिन्ना मावां दे जनाजे वेखे। फातिमा ने अपनी अम्मा दा जनाजा वेखे, रो रही ने। प्यार वाला की कहंदा है, दुख दुनिया दे केरा लेंदे पा, मावा जदों मर जांदियां कोई कहंदा नहीं पुत घर आ। मावा जदों मर जांदियां पुत भावें बुरा होवे मां बुरा कहंदी नहीं, मर के भी बच्चियां दा दुख कदे सहंदी नहीं, लगन देंदी नहीं तत्ती वाह। मावा जदों मर जांदियां दुख दुनिया दे केरा लेंदे पा, मावा जदों मर जांदियां अपनी मावा वाली ठंड कौन पांदा है, मुंह मत्था चुम के ते सीने कौन लांदा है। कौन मंगदाई कौन मंगदाई मगरों दुआ, मावा जदों मर जांदियां दुख दुनिया दे केरा लेंदे पा, मावा जदों मर जांदियां। आखिरी जुमला ध्यान नाल सुन लेना है। अल्लाह अल्लाह अपने बिगाने सारे मुख मोड़ लेंदे ने, समझ यतीम सारे दिल तोड़ देंदे ने। रहंदे दिल विच दिल वाले चा, मावा जदों मर जांदियां कोई कहंदा नहीं पुत घर आ। मेरे पाक नबी जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, केड़ियां वेलियां ते खदीजा याद करा दी है। खदीजा है ना मिसलो खदीजा, खदीजा दी रीसां कौन कर सकदा है। अल्लाह पाक ने मैनू खदीजा विचों औलाद जैसा मेवा ता फरमाया है।
اللہ نے 4 بیٹیاں تے 2 بیٹے میرے پاک نبی نے حضرت خدیجہ تو عطا فرمائے. اللہ اللہ بیٹی زینب حضرت خدیجہ چوں، بیٹی رقیہ حضرت خدیجہ چوں، بیٹی ام کلثوم حضرت خدیجہ چوں عطا فرمائی، بیٹی فاطمہ الزہرا حضرت خدیجہ تو عطا فرمائی، اور بیٹا قاسم اللہ پاک نے میرے پاک نبی نو حضرت خدیجہ تو عطا فرمایا، اور عبداللہ طیب طاہر جدا لقب اللہ پاک نے بی بی خدیجہ تو عطا فرمایا. اللہ اکبر کبیرہ. اے خدیجۃ الکبرائے جو ناس و نعمت اندر پلی، دولت اندر پلی، دولت دیاں فروانیاں پلی، لیکن میرے پاک نبی دی خدمت فرق نہیں آن دیتا. شیب ابی طالب دیاں حضرات قید اندر 3.5 سال دا عرصہ میری امی خدیجۃ الکبریٰ نے گزاریا. حضرات درختاں دے پتے کھا کھا کے گزاریا، اور چمڑے اندر پانی بھگو بھگو کے چوس چوس کے وقت گزاریا. اور کیڑی مشکل ہے جس مشکل اندر میری اماں جان نے میرے نبی دا ساتھ نہیں نبھایا. کروڑوں سلام اما خدیجۃ الکبریٰ نو، لاکھوں اربوں سلام اما خدیجۃ الکبریٰ نو. کون خدیجہ؟ حسنین دی نانی خدیجہ. کون خدیجہ؟ رضی اللہ تعالی عنہا فاطمہ الزہرا دی امی خدیجہ. کون خدیجہ؟ جناب علی المرتضیٰ دی خوش دامنہ خدیجہ. کون خدیجہ؟ میرے پاک نبی دی پہلی اور غمخوار بیوی خدیجہ. کون خدیجہ؟ جس نے نبی کو نبی بنتے دیکھا، جس نے اپنی آنکھوں سے قرآن اترتے دیکھا. میرے مصطفیٰ کو نبی بنتے دیکھا، قرآن اترتے دیکھا. اللہ امہات المومنین ازواج رسول تے کروڑا رحمتہ نازل فرمائے. اور اما عائشہ رضی اللہ تعالی عنہا، اما میمونہ، اما ماریہ قبطیہ، ام حبیبہ، زینب اور حضرت صفیہ، تمام ازواج رسول تے اللہ کروڑا رحمتہ نازل فرمائے. وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین. Neboli mają serce.